أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي أعوذ بك من همزات الشياطين ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت مقدس کتاب 13ویں پارے چو تلاوت کیتی ہے. سورت دا نام سورت ابراہیم علیہ السلام. اس بابرکت سورت نو اللہ رب العالمین نے اپنے آخری پیغمبر محمد کریم علیہ السلام دی ذات بابرکات مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے. اس مبارک آیت دے اندر اللہ تبارک و تعالی نے کچھ حقوق بیان فرمائے نے کہ دنیا دے اندر کچھ انسان دے ذمے
اللہ دے حق نے اور کچھ بندیاں دے حق نے، اور بندیاں دے حقاں دے وچوں کچھ حق ایسے نے جڑے انسان دی زندگی نال تعلق رکھتے ہیں، زندیاں دے حق نے، اور کچھ ایسے حق نے کہ جڑے انسان دنیا تو چلے گئے نے انہاں دے زندیاں دے ذمے حق نے، کہ جو انسان اس دنیا نو چھوڑ کے رب کول چلے گئے نے، جڑے دنیا دے اوتے پیچھے موجود نے، انہاں دے ذمے انہاں دے کی حق نے اور کی انہاں دیاں ذمہ داریاں نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ دے اندر کچھ ایسے حقوق کا تذکرہ ملتا ہے کہ انسان جڑا دنیا دے اوتے موجود ہے وہ دنیا تو جان والیاں دے واسطے کچھ نہ کچھ کردا رہے، صدقہ جاریہ انہاں دی طرفوں کرے، ایصال ثواب کرے۔ ایدیاں کی صورتاں نے؟ ایک سورت قرآن کریم میں بیان کیتی ہے کہ دعا کرے، زندیاں دے ذمے لازم ہے جڑے دنیا تو چلے گئے نے انہاں واسطے رب کولوں بخشش دی دعا کردے رہیا کر۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت بھی یہ ہوئی، آپ دا حکم بھی یہ وے کہ قبراں دی زیارت کریا کرو، جا کے انہاں واسطے رب کولوں دعا کر کے آیا کر۔ اور اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے بھی آپ کو سوال کیتا سی ایک دفعہ کہ پیارے پیغمبر علیہ السلام جی میں قبرستان دی زیارت کرا تے کی پڑھیا کرا؟ تو نبی علیہ السلام نے کیڑی دعا دسی سی؟ آپ نے فرمایا عائشہ رضی اللہ تعالی عنہا جدو تسی قبرستان دے اندر جاؤ تے پڑھیا کرو السلام علیکم یا اہل القبور، اے قبر والیو تواڈے اوتے رب دیاں سلامتیاں تے رحمتاں نازل ہون، اللہ تانوں بھی معاف کرے، رب سانوں بھی معاف کرے، اسی بھی تواڈے کول ہی آਉਣ والے ہیں۔ اور ایدا عملی جامع اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرمادیاں نے، صحیح مسلم دی حدیث ہے کہ پیارے پیغمبر علیہ السلام دا کی طریقہ کار سی؟ ساڈا تے اج طریقہ اے وے کہ دفن کر آئے ہاں ادوں بعد کوئی پتہ نہیں، نہ گھر دے اندر دعا، نہ نماز پڑھنی مسجد دے اندر دعا، نہ قبرستان دے اندر جا کے دعا، دفن کرن تو بعد بھول گئے، بس اینا ہی ہے، دفن کر دیتا ہے، دوجے دن تیجے دا، 10ویں دا، 7ویں دا، 40 دا بس ختم دے دیتا ہے، کام ختم ہو گیا۔ نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عمل کی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دی پیاری زوجہ محترمہ ساڈی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے کی بیان فرمایا؟ فرمادیاں نے کلما کانت لیلتی من رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمادیاں نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں بھی میری واری ہویا کر دی، آقا میرے گھر دے اندر آرام فرماندے، جیڑی رات
پیارے پیغمبر علیہ السلام میرے حجرے دے اندر گزار دے تے فرما دیا نے کئی دفعہ ادھی رات دا ٹائم ہویا کردا پیارے نبی علیہ الصلوۃ والسلام اٹھ کے بقی قبرستان دے اندر جا کے دعا کر کے آیا کرتے ادھی ادھی رات نو میرے نبی علیہ السلام نے دعا کی تھی تے فرما دیا نے ایک دن ایسا بھی ہویا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام لیٹے نے نیند نہیں آ رہی تے میں بھی اس طرح محسوس کرایا کہ میں سو گئی ہوں حالانکہ میں سوتی نہیں جاگدی سا پیارے نبی علیہ السلام نے سمجھا کہ عائشہ رضی اللہ عنہا سو گئی نے فرما دیا نے ون تالا رویزا پیارے نبی علیہ السلام بستر تو اٹھے آرام نال اپنا جوتا پہنے ہے دروازہ بڑے آرام نال کھولیا آرام نال ہی بند کیتا ہے تے پیارے نبی علیہ السلام چلے گئے میں بھی اٹھی اللہ دے پیغمبر علیہ السلام دے پیچھے پیچھے جا رہی ہوں پیارے نبی علیہ السلام بقی قبرستان دے کونے تے کھڑے ہو کے بڑی لمبی دعا فرمائی پھر درمیان دے اندر جا کے دعا کی تھی پھر آخری کونے تے جا کے پیارے نبی علیہ السلام نے دعا بڑی لمبی کی تھی واپس آ رہے تے نبی علیہ السلام نے دیکھا کہ کوئی آ رہا ہے میرے پیچھے آیا تے ہن واپس جا رہے ہیں فرما دیا نے اما جان پیارے پیغمبر علیہ السلام تیز قدم ہو گئے تے میں بھی تیز چلنا شروع کر دیتا جلدی جلدی آ کے میں بستر سے لیٹ گئی ساہ کھلیا سی تے پیارے نبی علیہ السلام نے فرمایا عائشہ رضی اللہ عنہا کی وجہ عرض کر دیے نے آقا کوئی بات نہیں تے پیارے نبی علیہ السلام مسکرانے فرمان لگے عائشہ تے ساہ کیوں چڑھیا ہوئے آندیا نے میں فی الفور دس دیتا کہ نہ دسیا تے اسمان تو وہی نہ نازل ہو جائے میں دسیا کہ میں پیچھے پیچھے گئی سا کہ اللہ دے نبی اس ٹائم تے کتنے گئے تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے دل دے اندر خیال آیا کہ میں اپنے ان ساتھیاں واسطے رات نو اٹھ کے رب کولو ترلا مارا اللہ انہاں دے درجے بلند کر دے انہاں حق دسیا پھر صحیح بخاری دے اندر روایت ہے نبی علیہ السلام دی بیماری دے آخری دن جنہ دنوں دے اندر پیارے پیغمبر علیہ السلام بڑے شدید بیمار سن ایک دن افاقہ ہویا صحابہ نو نال لیا تے بعد پیغمبر علیہ السلام میدان احد دے اندر آ گئے احد دے صحابہ جنہاں نو دفن کیتے 8 سال ہو چکے سن جدو احد دا مارکا ہویا سن 3 ہجری دے اندر ادو انہاں شہداء نو بغیر غسل تو بغیر جنازہ پڑھن تو پیارے پیغمبر علیہ السلام نے دفن فرمایا کہ شہید دا جنازہ ضروری نہیں تے پیارے نبی علیہ السلام اپنی وفات تو کچھ دن پہلے آئے نے احد دے میدان دے اندر صحابہ بھی نال موجود نے تے صحابہ آندے نے پاک پیغمبر علیہ السلام نے جویں میت سامنے رکھ کے جنازہ پڑھی دا پاک پیغمبر علیہ السلام نے احد دے شہداء دی قبراں دے اوتے انج جنازہ انج دعا کیتی ہے
انج جنازہ پڑھیا نماز جنازہ ادا کی تھی جی میت سامنے رکھ کے آقا دعا کر دے. پیارے پیغمبر علیہ السلام نے 8 سال تو بعد انہوں دا جنازہ جا کے قبرستان دے اندر پڑھ کے آئے اور سبق دیتا امت نو. یہ ہور بھی مسئلے ثابت ہوتے ہیں. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کئی دفعہ فوت ہو گیا کوئی آقا مدینے دے اندر نہیں یا مدینے دے اندر نے آپ نو اطلاع نہیں ملی. نبی علیہ السلام دا عمل کی سی ایک دفعہ سفر تو آئے نے تے حدیث دے اندر ہے رآ قبرن ملبوزن ایک قبر دیکھی قبرستان دے کنارے دے اندر نویں تازی قبر بنی تے پیارے نبی علیہ السلام نے فرمایا آقی دی قبر ہے. صحابہ دسیا آقا تسی صبر دے گئے سو فلاں بندہ فوت ہویا ہے انہوں اساں دفن کیتا ہے. تے نبی علیہ السلام نے صحابہ نو کٹھیاں کیتا آپ نے قبر تے کھڑے ہو کے او دا جنازہ پڑھیا اور او بی بی جیڑی مسجد دے اندر جھاڑو دیا کردی سی رات نو فوت ہو گئی راتوں رات صحابہ نے دفن کر دیا. نبی علیہ السلام نو پتہ چلیا آپ نے فرمایا ہلا آزن تو مونی تسا مینو کیوں نہیں دسیا. صحابہ عرض کرتے نے اللہ دے رسول علیہ السلام اسا سمجھا تسی آرام کر رہے ہو تواڈے آرام دی اندر خلل نہ آوے. وجہ اے بھی سی کہ صحابہ نے نبی علیہ السلام ستے ہوندے آپ اٹھتے سن اسی نہیں سا اٹھاندے. او دی وجہ کی سی کہ کئی دفعہ نبی علیہ السلام نو ستیا خواب دے اندر وحی دا نزول آپ تے ہو جاتا سی تے صحابہ ڈردے سن اس بات تو کہ وہی نہ آ رہی ہوئے تے اسی اللہ دے نبی علیہ السلام نو اٹھا دئیے. آقا وجہ سی اسا تہنوں اٹھانا نہیں سی بہتر سمجھیا کہ تسی آرام کر رہے ہو. تے پیارے پیغمبر علیہ السلام نے ادو اعلان فرمایا میرے صحابہ میری دعا دی برکت نال رب فوت ہون والے دی قبراں نو روشن فرماندے نے. آپ نے فرمایا دلونی علی قبرہا مینوں دی قبر تے لے چلو. پیارے نبی علیہ السلام او دی قبر تے آئے اوتے پھر اوویں جنازہ ادا کیتا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قبر دی اتے کھڑے ہو کے اونج بھی دعا کیتی ہے قبر دی اتے نبی علیہ السلام نے جنازہ بھی پڑھیا ہے. اینا اہم مسئلہ ہے. تو اس واسطے پہلا مسئلہ تے ثابت ہو گیا کہ فوت ہونے والے واسطے ساڈے ذمے وے کہ انہاں واسطے رب کولو دعا کرتے رہیے. پوری امت واسطے دعاواں قرآن دی آیت نے کی دسیا فرمایا ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی. زندگی دی اندر اے بھی دعا بندہ کرے اللہ مینوں بھی میری اولاد نو بھی نماز دا پابند بنا دے. اے بھی اصل بنیاد ہے. اے بات ذہن دے اندر رکھیا جائے ایک فرض ایک نفل. سنتا جے بندہ فرض پورے کردا فرض پڑھدا تے نفل پھر قبول ہون گے. میں فرض ہی نہیں پڑھتا تے نفل کتوں قبول ہون گے. پکا کٹر بے نماز ہے بندہ کدے نماز انہیں چکھی بھی نہیں تے جنازے دے اندر پہلی صف دے اندر جا کے کھلوتا دعا کردا ہے. آسمان تو آواز آندی ہے سورہ مدثر پڑھ کے دیکھ لو رب العالمین نے اعلان فرمایا
اس واسطے بڑیاں بڑیاں دعاواں ہوئیاں لیکن اللہ نے کسے دی قبول ہی نہیں فرمائی. کیوں؟ دو قسم دے بندے دی دعا نہیں قبول ہوندی. ایک آپ بے نماز نماز نہیں پڑھی سورہ مدثر دا آخری رکوع پڑھ لیا جے کر جا کے. پیارے قرآن نے دسیا کہ بندہ آپ بھی بے نماز تے پیچھے ادھے واسطے دعا کرنے والے نمازی بھی تے بے نماز بھی. تے رب دے قرآن نے کیویں بیان فرمایا. اللہ رب العالمین اس بات دا اعلان فرما رہے نے کیویں قرآن کریم نے اس جماعت دا اس گروہ دا نقشہ کھچیا. اللہ رب العالمین اعلان فرما رہے نے کہ اے بندہ اے دی بخشش کیوں نہیں. رب دے قرآن نے دسیا کہیں گے قالوا لم نکو من المصلین اسا دنیا تے نماز کوئی نہیں پڑھی. وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ اسی ساری زندگی جھگڑ دے ہی رہے ہاں کہ نمازاں دا کی فائدہ نمازیاں کی پاس ٹالے نے. اج بڑے بڑے ایویں دی باتاں کردے نے تے رب دا قرآن دس رہا ہے کہ کہندے سن وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ. ایک بڑا جملہ مشہور ہے اے جگ میٹھا تے اگلا کس جٹھا. ویکھاں گے جدو اگے جاواں گے ویکھی جائے گی. تے رب العالمین فرماتے نے ہن من دے نے پے آندے نے حتا اتانا الیقین یہاں تک کہ ساڈے تے موت آ گئی. فما تنفعهم شفاعت الشافعین. اللہ دے نے انہاں واسطے بڑے بڑے لوکاں نے میرے کولوں سفارش کیتی لیکن میں کسے دی نہیں مننی. جیڑا آپ نہیں پڑھدا او دے واسطے بھی رب نہیں مندا تے جیڑا نہیں پڑھدا کسے واسطے کر رہا رب او دی بھی دعا نہیں جے من دے. تو کھچ نہ رہا جے فلانا بندہ ایدا جنازہ پڑھنے والے دو پیلیاں دے اندر اینے جنازہ پڑھ لوگ آئے. اللہ نے اے بھی ویکھو کہ جان والا نماز بھی پڑھدا سی کہ نہیں جڑے پیچھے کھلوتے نے نمازی بھی آئے نے کہ نہیں. جڑا فرضی نماز دا پابند ہے او بندہ رب دے حضور دعا کردا ہے رب اگے دعا کردا ہے. او دی کنی قدر ہے. نبی علیہ السلام نے مدینے دے اندر مسجد نبی چ کھڑے ہو کے بات کہی سی تے پیارے نبی علیہ السلام دے صحابہ دے اندر پوری حدیث دیاں کتاباں اٹھا کے ویکھ لو پوری اسلامی تاریخ ویکھ لو. پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مکے دے اندر اعلان نبوت فرمایا. 13 سال مکے دے اندر رہنے اور نبی علیہ السلام 10 سال مدینے دے اندر رہنے. 40 سال دی عمر سی نبی علیہ السلام دی جدو اعلان نبوت فرمایا. 63 سال دی عمر دے اندر دنیا چوں گئے نے اور پیغمبر علیہ السلام دے صحابہ دا دور 110 ہجری تک رہا. حضرت ابو طفیل رضی اللہ عنہ آخری صحابی نے جڑے مدینے دے اندر سن 110 ہجری دے اندر فوت ہوئے نے اور 220 ہجری تک تابعین دا دور رہا. اس پورے دور دے اندر کسے ایک صحابی دے بارے دے اندر تابعی سے بارے دے اندر تاریخ جو نہیں ملے گا کہ نہ جو کوئی بھی نماز دا تارک ہوئے نماز نہ پڑھنا ہوئے. نبی علیہ السلام نے مسجد نبی دے اندر اعلان فرمایا سی. مسجد نبی دے اندر کی فرمایا سی؟ فرمایا من صلی علیہ ثلاثۃ صفوف جس مسلمان دا جنازہ 3 صفاں دے لوگ پڑھ لیں. نبی علیہ السلام دے دور دے اندر
مسجد نبی کنی کو چڑائی دے اندر سی، ریاض الجنہ او دے چ 3 محراب بنے نے 3، درمیان والا جڑا محراب ہے او نبی علیہ السلام دا مصلی سی اور جگہ تے تقریباً اینی کو جگہ سی 40-50 بندے لگا لو جننے کو اتنے آتے سن، 100-150 بندہ جدے جنازے تے آیا آپ نے فرمایا گنہگار بھی ہوئے گا رب ندی من کے معاف کر چلے گا۔ کیوں؟ وہ سارے ہی نمازی سن، جیڑا فوت ہوندا سی وہ بھی نمازی سی، پیچھے کھلوتے بھی نمازی سن۔ تے صحابہ نے آقا جے اینے بھی نہ ہو سکن تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من صلی علیہ 40، جدے جنازے دے اتے 40 بندے رب کولو دعا کر دین سچے دل نال، کیڑے اوتھے جڑے مدینے والے لوگ موجود سن صحابہ نمازی، تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او دی بھی نجات ہو جائے گی۔ ایک صحابی عرض کردا ہے رب دے حبیب علیہ السلام دی کدی انج بھی ہوندا 40 بھی نہیں جنازے تے آوندے، تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا صحیح بخاری دی روایت، آقا فرماتے نے 150 3 سبا بھی نہ ہون 40 بندے بھی نہ ہون، فرمایا جدے اتے صرف 3 بندے ہی رب اگے ترلا کرن اللہ انہوں معاف کر دے، رب بندے نے میں معاف کر دیتا۔ 3 نمازی نماز پڑھنے والے یہ دعا کر رہے نے، اللہ نے میں مان لیے جاؤ نمازی ہو تہاڈی دعا میں مل، 3 بندیاں دی سفارش نہ رب بندے نو معاف کر دیندا، گناہ معاف ہو جاندے۔ تے صحابہ نے ثم لم نسأل عن الواحد، پھر اسا ایک دا نہیں پوچھیا کہ 3 بھی نہ ہون تے ایک ہوے، مطلب کی یہ حدیث دا کہ ایک بندہ بھی رب اگے سچے دل نال ترلا مار دے یا اللہ اے ساڈا مسلمان بھائی بہن دنیا تو ٹر گیا نہیں، یا اللہ اینو معاف کر دے، اللہ نے میں ایک مومن دی دعا بھی قبول کر کے معافی دے دینا۔ اے مومن تو ہوئے صحیح بندہ، اس واسطے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی یہ بنیاد ہے دعا دی قبولیت واسطے۔ فوت ہونے والا آپ بھی نمازی ہے، او دے پیچھے اولاد بھی نمازی ہے، دعا کرنے والی ہے، او دا بیڑا پار ہو جائے گا، رب دی جنت دا مالک بن جائے گا۔ تے جی آپ بھی ایسے کھاتے جی گیا ہے تے پچھلے انمی نماز کوئی نہیں ہوندی، تے رب دا قرآن کہہ رہا ہے ما تنفعهم شفاعت الشافعین، انہوں کسی دی سفارش کم نہیں آئے گی، کوئی فائدہ نہیں ہوئے گا۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی سیرت جو اے بھی بات نکلی کہ بندہ پکا نمازی ہوئے، دعا کرنے والا قبرستان دی اندر جانا نبی علیہ السلام دی سنت ہے کہ قبرستان دے اندر جائے انہاں واسطے جا کے دعا کر کے آئے، لیکن اج کام الٹ ہو گیا ہے۔ کئی قبرستان سے جاندے نے انہاں نوں آندے نے تسی ساڈے واسطے ترلا مارو، اور نبی علیہ السلام نے دیکھیا انہاں لئی دعا کرو، رب کولوں جا کے اللہ دے حضور دعا کرو۔ ایک دے دعا دا مسئلہ کہ انہاں واسطے دعا کیتی جائے، دوسرا مسئلہ کی دسیا ہے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ دنیا تو چلا گیا اے واسطے صدقہ جاریہ کریا کرو، صدقہ کریا کرو۔ کی معنی صدقے دا؟ ایدی طرفوں کوئی نیکی کرو، او کیڑیاں نیکیاں شریعت نے کرن دا حکم دیتا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پہلا تے حکم اے دیتا ہے جڑا تہاڈا فوت ہون والا فوت ہو گیا
او دے ذمے جڑا قرض ہے نا، ایک دے لوکاں دا قرض، ایک رب دا قرض۔ لوگاں دا قرض بھی ادا کرو، او دے ذمے اگر کوئی روزے نے او بھی قرض ہے او بھی ادا کرو، تا نجات ہونی ہے۔ ایک قرض ادا کیتا جائے، روزے رہندے نے او رکھے جان۔ تے دوسری بات اے فرمائی او دی طرفوں کوئی صدقے دے طور تے کوئی صدقہ جاریہ کیتا جائے۔ صحیح بخاری دے اندر ملتا ہے، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئے، عرض کرتے نے آقا ان امی ماتت، میری والدہ محترمہ فوت ہو گئی نے، تے میرا دل کردا ہے انہاں والوں کو نیکی کراں جیڑی انہاں واسطے ہمیشہ جاری رہے، دسو کیڑی نیکی کراں؟ تے پیارے نبی علیہ السلام نے فرمایا مدینے دے اندر پانی دی قلت ہے تے کوئی کنواں لگوا دیو اپنی والدہ محترمہ دی طرفوں۔ تے حضرت سعد رضی اللہ عنہ کنواں کھدوا دیتا سی، میرے سعد دینا کہ حضرت سعد دی والدہ محترمہ رضی اللہ عنہا انہاں دی طرف ایک ہوا ہے، انہاں واسطے صدقہ جاریہ بن گیا۔ کون صدقہ جاریہ کی کرنے لوگاں نے؟ قبرستان دے اندر، قبرستان تے نلکا لا کے اون او دوجے دن صدقہ جاریہ ہوندا کوئی ہتھی لا کے لے جاندا ہے، او دے واسطے تے صدقہ جاریہ ہو گیا، نیکی مل گئی، لیکن اس بندے لعنت لا لئی، اپنی آخرت برباد کر لی جڑا ایویں دیاں چیزاں چوری کر کے لے جاندا ہے۔ اللہ دے رسول علیہ السلام نے یہ صدقہ جاریہ خالی مسجدوں دے اندر نلکے لوانے، موٹر لوانیاں صدقہ جاریہ نہیں، کسی غریب دے گھر لوا دیو، پانی دا انتظام نہیں کر دیو، موٹر نلکے دا نہیں انتظام کر دیو، صدقہ جاریہ ہے۔ کسے رستے دے اندر کر دیو، کسے غریب دا مکان بنوا دیو، ساری چیزاں صدقہ جاریہ دے اندر۔ ایک تے چیز ہے اور یہ بھی صدقہ جاری ہے، علم نافع۔ علم نافع کون ہے؟ کیڑا علم ہے؟ قرآن دا علم ہے، حدیث دا علم ہے۔ قرآن پاک غریب بچیاں نو لے کے انہاں دے گھراں دے اندر پہنچا دیتے کہ وہ قرآن پاک دی تلاوت کریا کر۔ غریباں دے گھراں دے اندر قرآن پاک ترجمے والے دور سے ہدیتاً توبتاً بھیج دینا، یہ بھی صدقہ جاری ہے۔ لیکن ایسا یہ بھی بدل چلے، ابھی سپارے لے کے گھر ونڈ آنے، آج ہی پڑھیا جے، شام نو کٹھے کر لیا جی، ہو گیا نے جی اینے قرآن سانو بھیج دیتے نے، سارا جھوٹ فراڈ، کوئی نہیں پڑھتا کسی واسطے۔ خود پڑھو، جنہ بھی پڑھو گے بغیر کہن تو رب ثواب پہنچائے گا۔ اس واسطے پہلا حق ہے دعا کرنا، دوجا حق ہے صدقہ جاریہ کرنا، اور تیسرا ہے کہ بندے دی نیک اولاد بذات خود صدقہ جاریہ ہے، صدقہ جاریہ ہو دے واسطے۔ کی مطلب؟ کوئی بھی عمل اولاد کر دی ہے نا، قرآن پڑھ دیے، روزہ رکھ دیے، نماز پڑھ دیے، اولاد دا ایک ایک عمل جڑا ہے اے والدین نو پہنچ رہا، خواہ زندہ نے خواہ فوت ہو گئے نے، اے اولاد صدقہ جاریہ ہونا واسطے۔ شاگرد استاد واسطے صدقہ جاریہ، جنی نیکی کرن گے، جو علم پھیلان گے، او دا ثواب پہنچے گا۔ اور ایک صدقہ جاریہ اے بھی ہے کہ فوت ہونے والے دی طرفوں حج عمرہ کیتا جائے، یہ بھی اجازت حدیث دے اندر موجود ہے۔ کو فوت ہونے والا فوت ہو گیا، صاحب حیثیت ہے، پچھلے او دی طرفوں حج واسطے جا سکتے ہیں، عمرے واسطے جا سکتے ہیں، لیکن شرط او دے واسطے ہے جس آدمی نے فوت شدہ والوں حج یا عمرہ کرنا ہے، وہ پہلے اپنا عمرہ کرے گا، پھر دوسرا عمرہ فوت شدہ والوں کرے گا، پہلے اپنا حج کرے گا ایک سال، اس تو بعد پھر حج بدل دے طور تے جی طرف ہو جانا ہے وہ دے والوں جائے گا۔ یہ بھی بہت بڑا صدقہ جاریہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اجازت دی۔ اے چیزاں دسیاں نے شریعت نے،
لیکن اے کوئی مسئلہ نہیں کہ سارا سال کدے دعا نہیں کرنی، کچھ نہیں کرنا۔ باجی اساں ابے دی اما دی قبر دے اوتے ٹیلاں لوا دتیاں نے، اوتے آیت الکرسی لکھوا چھڈی ہے۔ اے کیڑے صحابی دی سنت تے عمل کر رہے ہو؟ ایدی اجازت ہی کوئی نہیں شریعت دے اندر۔ صحیح مسلم دی حدیث ہے، سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ پیارے نبی دے پیارے داماد ایک آدمی نو کہن لگے اپنے خلافت دے دور دے اندر، الا ابا سکا الا ما باسنی بہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو الحیاج اسدی ادھر آؤ، میں تانوں ایسے کام نہ بھیجاں جڑے کام تے نبی علیہ السلام نے مینوں بھیجیا سی۔ کہنے لگے حضرت دسو۔ جناب علی رضی اللہ عنہ فرمان لگے میرے آقا نے ایک دن مینوں کہا کہ میرے علی جاؤ، لا تدعن قبرا مشرفا الا سویتہ ولا تمثالا الا طمستہ، کہ جاؤ جیڑی قبر ایک گیٹ تو اونچی تانوں نظر آوے انہوں زمین دے برابر کر کے آ جاؤ، کوئی تصویر نہیں چھوڑنی، کوئی مورتی نہیں چھوڑنی، ساریاں توڑ کے آ جانی۔ اج زندہ ماں باپ دی خدمت کوئی نہیں، فوت ہون تو بعد لوکاں نو وکھان واسطے اوتے کبے بنا دیتے جاندے، منع ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تین چیزاں تو منع کیتا ہے، قبر پکی بنان تو، دوسرے نمبر تے قبر دے اوتے لکھن تو، تیسرے نمبر تے قبر دے اوتے مجاور بن کے بیٹھن تو۔ ان تین چیزاں تو جناب علی رضی اللہ عنہ فرماتے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے منع فرمایا۔ اج ویکھ لو مسلمان بڑے اپنے آپ نو سمجھاں گے، قبراں دے اوتے نام بھی لکھے نے، تختیاں بھی لگیاں نے، اور اوتھے کیڑی حفاظت ہوندی ہے، اور کئی قبراں دے اوتے اللہ معافی دے، اللہ معافی دے، چارے کل لکھے، اتے چادر پائی ہوندی ہے اور اتے جانور پھر رہا ہوندا ہے۔ اساں اینا سمجھ چھڈیا جی قرآن نال فلانے بندے کنڈ کیتی ہے، توبہ توبہ توبہ، تے جے تہاڈے اس توبہ توبہ دے اتے قبر تے جڑی چادر پائی ہے او دے اتے جا کے کتے بیٹھے ہون تے کینوں ثواب ملے گا؟ مسلمانوں توبہ کرو رب کولو، قرآن دی توہین دا تے اج کل اسی وجہ تو تے رب نے بارشاں روک چھڈیاں نے۔ کیوں نہیں رب ماندا؟ اسی قرآن پاک دی توہین شروع کر دیتی ہے، مسلمانوں نے کی۔ ایک ورکا کئی دفعہ ویکھی دا نا کسی ہتھوں جی قرآن ڈگ گیا تو مائیاں چمدیاں پھر آندیاں اے دے برابر دانے تول کے صدقہ کریے، تے ہن آپ قبر دے اوتے آیت الکرسی دے چارے کل لکھی چادر اتنے پائیے تو ہن آپ قرآن تھلے سٹیا، ہن کی کرو گے؟ اور کتنی بڑی توہین ایک ہو رہا۔ اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام دے دور چ معاملہ نہیں سی، چادراں کالیاں چٹیاں آ گئی نے کلمے والیاں تے چارے کل والیاں او میت دے اوتے پا کے لے کے جاندے۔ ہن آیت الکرسی لکھی ہوے، کل شریف لکھیا ہوے تے میت دے پیراں دے اوتے او چادر آندی ہوے تے کتھے غیرت گئی ہے مسلماناں دی؟ آپ قرآن دی توہین قرآن دے جی میت لیاؤ جی مسجد دے وچوں او کلمے والی چادر لے کے آؤ، او چادر اتنے دیتی ہے تے میت دے پیراں دے اوتے آپ رکھیا قرآن کے نہیں رکھیا؟ جے کنڈ ہو جائے تے گستاخی ہے، جے پیراں دے اوتے آپ انہوں رکھ دیے قرآن نو تے پھر جائز ہو گیا۔ کوئی تے سوچیے کیڑے کام اسی کر رہے ہیں، ایک کیڑی سنت ہے؟ کدی مسجداں دے وچوں چار پائیاں ختم ہو جان نا جدے اتنے میت نو لے کے جاندے نے، موت یاد آوے، گھروں چار پائی لئی ہوئے نا، گھر دی چادر ہوئے او دے اتنے رکھیا ہوئے تے گھروں چار پائی جدو آئے گی تے ذہن چاہے گا اے او چار پائی جدے اتنے ابے یا اما دی میت لے کے قبرستان سے گئے۔ اللہ دے رسول علیہ السلام دے دور دے اندر اے سارے کام کوئی نہیں سن۔ شریعت دی طرف آ جائیے، جڑے سنت طریقے نبی علیہ السلام نے دسے نے،
او دی طرف آئیے. بہترین طریقہ ہے کہ اج اپنی اولاداں نو آپ بھی نمازی بنیے, قرآن پڑھیے, اولاداں نو بھی قرآن پڑھائیے. انشاءاللہ ویکھ لیا جے نبی علیہ السلام دے حوض کوثر دے اوتے قبر چ اٹھدے فرشتے سواری تے سوار لے کے جان گے, انشاءاللہ اوتھے جان گے. کیوں؟ ساڈا طریقہ جدو ہو جائے گا تے رب دے فرشتے لب لب کے کھڑن گے, آؤ حوض کوثر دا پانی پیو تے تانوں اللہ دے رستے لے چھڈ کے آئیے. اللہ تبارک و تعالی سنت دے تابع سانو کر دے وے, ساڈیاں اولاداں نیک ہو جان, اسی آپ بھی اولاد ہو, اسی آپ بھی نیک ہو جائیے, اسی اپنے وڈیاں واسطے صدقہ جاریہ بنے, ساڈے واسطے ساڈی اولاداں اللہ کرے صدقہ جاریہ بن جان. آخر دعوانا ان الحمدللہ.